وہ ہاتھوں کو بلند کر کے میرے ساتھ مل کر کہہ دے ہم غلامان احمد رضا ہیں، ہم غلامان احمد رضا ہیں، ہم غلامان احمد رضا ہیں۔ ارے کوئی بھی ہم سے سبسکرائب کے بٹن پہ کلک کریں، بیل کے آئیکن پہ کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفیکیشن آپ کو مل جائے۔ آ جاؤ میرے پتر نو ویکھ لے، گھر دے اندر ماں گود دے اندر لے بیٹھی ہووے، ماں آکھے سونیا میرے پتر نو تندرستی دے، میں نفل پڑھاں گی، کدی غوث پاک دی 11ویں من لوے، کدی داتا علی حجویری دے آستانے دی حاضری من لوے۔ ہاں جی باپ انج کڈے، ماں انج ساری رات روندیا کڈ دیندی ہے، دن نکلدا ہے پیو جاندا ہے کاروبار ول جاندا ہے، رات جاگ دیا کڈدا ہے، کاروبار کردا ہے، مستری کانڈی بھی ماردا ہے، دیسی بھی ماردا ہے، او گالاں بندے بھی کڈدا وا پر چپ کر کے گالاں بھی سن لیندا ہے، او کانڈیاں دیسیاں بھی کھا لیندا ہے، سارا کچھ برداشت کر لیندا ہے۔ 500 روپیہ کما لے ہوندا اوندے ہی آندے لے اللہ دی بندی میرے پتر دی دوا دارو دا کوئی انتظام کر لے، 500 روپیہ لے آوے، لوکاں کرو گالاں بھی سنے، مارا بھی کھاوے، ماں رات بہ کے گزارے، پیو گزارے رات بہ کے، اور رات دن گزارے، دن نو مزدوری کراوے، گالا بندے کھاوے، پتر دے دارو دوا دا انتظام کرے، پھر پتر جدو جوان ہوندا ہے پھر پتر دے بیاہون دا انتظام کردا ہے، بہو لے کے آوندا ہے، پھر کوئی مکانات بناوندا ہے، مگر افسوس او جدو بیاہون دا ویلا ہوندا ہے پھر اوہی پتر آندا ہے شٹاپ ابا چپ کر جا، تینو گل کرن دی تمیز کوئی نہ، نماوے چپ کر جا، تینو گل کرن دی تمیز کوئی نہ، میں آنا وہ ایسی اولاد جیوندیاں ہی مر جانی چاہیے، ایسی اولاد چلے چ پہ جاوے، وہ جس ماں نے بولن دا ول سکھایا ہے، جس پیو نے بولن دا ول سکھایا ہے، اج اس ماں نو نوے تینو بولن دا پتہ کوئی نہ، وے پیو وا تینو بولن دا پتہ کوئی نہ، تینو تمیز کوئی نہ، میری زندگی دے فیصلے کرن دا تینو کوئی حق کوئی نہ، افسوس اے مسلمان، پھر ایک ماں 8 پتراں نو پال لیندی ہے، مگر افسوس 8 پتراں کلو ایک ماں نہیں پلدی، ایک پیو نہیں پلدا، پیو نو کدی جناب دارالامان چھڈ آوے، اولڈ ہوم دے اندر چھڈ آوے، او ماں جناب والا کدی ایک پتر دے دروازے چل دیاں پتراں دے دروازے تو نا امید ہو کے دھی دے دروازے جا پیندی ہے، مگر دھی انج ماپیاں نال محبت رکھ دیے، پاوے سورے تانے مینے دین، آکھے میں باپ تیرے لی دروازے کھلے نے، نماوے تیرے لی دروازے کھلے نے، میں تے اپنے بھراواں دی عزت دی بھی محافظ ہاں، ابا تیری عزت دی بھی محافظ ہاں، پر آ مسلمان او جدو انج دی اولاد ہووے، مر اس اولاد نو کی کرنا ہے، اولاد انج دی ہووے، باپ تے ماں وڈیرے ہون، آکھے ابا اج تیرے کام کرن دا دن نہیں، اج تیرے کام کرن دا دن نہیں، نماوے تینو خود پکا کے کھان دا ہن ویلا نہیں، میری گھر والی پکاوے گی تو کھاوے گی، بس مسلہ ڈال، رب رب کر دی رہے، میرے لیے دعا کر دی رہے، ابا تو ہن مولا دا ذکر کردا رہے، کما کے میں لے آواں گا، باپ میرے دروازے تو پیچھا نہیں جانا، او جدو انج دی اولاد ہوے گی رب دے فرشتے بھی دعا کرن گے، اللہ تبارک و تعالی انج دی اولاد نو حضرت موسیٰ دا گوانڈی بنا چھڈے گی۔ مسلمانوں یہ جدو بندہ ماپے بنتے نا پتا ادو لگتا دھی دی قدر کی ہے پت دی قدر کی، کتوں جمدے کتوں پالتے ہیں، کیویں جوان کرتے ہیں، کیویں اگے ٹورتے ہیں۔
مگر افسوس اوے اینی عزت رب دے حبیب نے دتی ہوے او مسلماناں فتنے دے دور وچ پھس گئے سانو پتہ کوئی نہ مسلمان دی دھی بہن دی عزت کی ہے فتنے چ پھس گئے سانو پتہ کوئی نہیں پتر دی پرورش کی ہے دھی تے پوت دی شریعت اسلام دے مطابق تربیت کر ہیں آپ بھی شریعت مصطفیٰ تے چل اس واسطے نوجوانوں جڑا کوئی نوجوان اپنے والدین دا نافرمان ہے اپنے والدین نال صلح کرے انہاں دے اگے ہاتھ بن کے میں مثال دے دینا ہاتھ بن کے انجا کپڑا لیا جتی لیا دوویں ہاتھ بن کے ابے دی بارگاہ وچ پیش کر ابا حضور اما جی اے میں تیاڈے واسطے ایک سوٹ خریدیا ہے تے ماں تے پیو دے منہ چوں بے ساختہ دعا نکلے گی اچھا پتر رب تینو بہتا دے بس جس ویلے او دعا کردے نے اللہ دے حبیب فرماندے نے بغیر واسطے رب اس دعا نو قبول فرماندا ہے تے جے لیا کے تے اللہ ابا تیرے لیے سوٹ لے آندا ہے اونے کہنا اچھا پوتا ایتھے رکھ دے ماں نے بھی کہنا اچھا پوتا ایتھے رکھ دے معلوم ہویا او والدین دیاں دعاواں لے میرے موجودہ اصل میں اور پاسے لیکن اس نو میں ضروری سمجھے اے دو چیزاں عام نے ایک بڈیاں نو کٹ مار بہت زیادہ فتنہ کٹ مار بندے کٹ کے دمبا بنا دینا جڑا مرد اپنی بڈی نو کٹ دے او دے تے لعنت پیندی جی ہاں کٹن دا حکم نہیں آیا عورت نو کہ اونوں مار انک سختی کر کہ قرآن فرماندا لیا دوروں کس کے تے لاکے چ ہولے جے مار نون میں چل ڈنڈے چکن دا حکم نہیں فرمایا مگر حضرت فاروق اعظم دی گل سنا کے ان دعا کرا وقت بھی کافی ہو گیا حضرت فاروق اعظم نے گھر وسامن دا طریقہ دسیا حاجی صاحب سیدنا فاروق اعظم ادھی دنیا دے بادشاہ امیر المومنین گھر دی نال لڑدی پئی ہے سخت لہجے نال بولدی پئی ہے ایک شخص آیا سنیا حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ نو کہن لگا سونیا تسی ادھی دنیا دے بادشاہ جے امیر المومنین جے لجپالو خیر گھر والی انج سخت لہجے نال پئی بول دیے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار فرماندے نے اوے اللہ دے فقیرا اے میری گھر والی اے میرے بچیاں دی ماں اے مینوں پکا دیندی اے میرے کپڑے دھو دیندی اے اگر میری خاطر انہیں اینیاں تکلیفاں برداشت کیتیاں نے عمر کون ہے جڑا او دیاں اے دو گلاں بھی برداشت نہ کرے معلوم ہویا اوے مسلماناں جدوں گھر دے اندر انج دا ماحول رہے گا کدی طلاق دی نوبت نہیں آئے گی کدی لڑائی جھگڑے دی نوبت نہیں آئے گی اگر او کر لوے تو برداشت کر لے جے تو کرے تے او برداشت کر لوے اے دے نال ہی گھر آباد رہندے نے اللہ تبارک و تعالی نو گھر وسدے بڑے ہی سونے لگدے نے دعا کر اللہ سونا اپنے حبیب دا صدقہ کامل ایمان والی زندگی عطا فرمائے سارے احباب ایک مرتبہ سورہ فاتحہ 3 مرتبہ سورہ اخلاص 3 مرتبہ دروشی پڑھ لو انج پڑھ دے رہو تو میں تانوں پیر باہو دا ایک شعر سنا دینا فرمان دے جیوں دے کی جاننی او یارا سار مویا دی اتایو جانے جو مرد نا پانی ایتھے خرچر لیندا ای گھر دایا ایک وچھوڑا اوے ماں پیو پایا ات دوجا عذابی قبر دا میں قربانی اتنا تو باہو جڑا وچ حیاتی
اے مردا اگر میاں کوئی سوال ہے کر سکتے سوال دا جواب نہ چیز دے گا اگر کسی دا کوئی سوال ہے کر سکتا ہے بہرحال اے آخری جڑے الفاظ سن کہ میں اپنے درد بھرے کیتے نے جو معاشرے دے اندر ویکھ رہے ہیں خدا را اللہ سونا سانو اپنے حبیب دا صدقہ ہدایت عطا حضور دعا الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم